اللہ پاک دے پاک دربار وچوں جو جی چاہے وہ یار منگ لے تیرے منگن تے مکڑی گل ساری چاہے پھل منگ لے چاہے خار منگ لے اور کیڑی کمی او دے خزانیاں وچ ایک بار بھاویں لکھ وار منگ لے بھئی تبا وچ ایک عجب سرور ہوندا جالی روزے دی جدوں غلام چومدے 70,000 جماعت فرشتیاں دی نالے صبح چومدے نالے شام چومدے غوثاں قطباں دی گل تے ایک پاسے چوکھٹ آقا دی نبی تمام چومدے اور ساٹھی ہو سکھ پاواں میں تے گیت رسول دے گاواں اور طائر شاہ میں کیوں دوزخ جاواں میں تے گیت رسول دے گاواں طائر شاہ میں کیوں دوزخ جاواں میں تے گیت رسول دے گاواں اور میں شعر پڑھنا ہے سارے حضرات اپنے دل وچ آمین آکھنی کہ کدی خواب وچ شہر مدینے دے بازار نظر آ جاون کہ کدی خواب وچ شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر و عمر عثمان علی چارے یار نظر آ جاون قافلے دے سالار نظر آ جاون اور آنکھ کھلن تو پہلا تابش نو اے سرکار نظر آ جاون آنکھ کھلن تو پہلا تابش نو اے سرکار نظر آ جاون کہ کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ